اودے رب پرتیندا ای ٹکیاں تے، میرا سجن وکاون گھاٹا ای۔ دے رب پرتیندا ای ٹکیاں تے، میرا سجن وکاون گھاٹا ای۔ ہووے گھٹیا شخص جے سونے دا، اوہنوں نال رلاون گھاٹا ای۔ اساں شعر سناونے ہوندے نیں، تہاڈیاں کھتکاریاں کہیں نہیں کڈھنیاں۔ ہووے گھٹیا شخص جے سونے دا، اوہنوں نال رلاون گھاٹا ای۔ اور سنگی راٹھ تے غربت آ جاوے، اوہدا سنگ چھڈ جاون گھاٹا ای۔ او جند لگی ونجے اطلس فائدہ اے، پر نسل پناون گھاٹا ای۔ بڑی مہربانی بھائی عاطف بلوچ صاحب، جناب بھائی ممتاز صاحب، محترم ملا ندیم صاحب، جملہ احباب۔ کدے ابھر کے تیریاں قدماں چ لتھا اے، گل اجے تائیں آدری کائنوں۔ دے ابھر کے تیریاں قدماں چ لتھا اے، گل اجے تائیں آدری کائنوں۔ میری سک دے تن عریاں تے دلبر گھتی پیار دی چادری کائنوں۔ اور تینوں دسیا اطلس دم دا دم آؤں، میتھے ڈھیر برادری کائنوں۔ او پیری ڈٹھے ہوئے بشر نوں مونجھ کر سٹنا، تیری سجن بہادری کائنوں۔ بڑی مہربانی سائیں۔ کہ بے خبرا ہم سنگتاں دے تائیں جال میں اندا وتیوم۔ رب سائیں دی اطلس دین وچوں تیری سنگت نوں چندا وتیوم۔ تے توں تاں تھڈیوں لا بدنیتا ہاؤں، انجے بخت نوں پندا وتیوم۔ اوئے ہاؤں خالی بھانڈا سونہہ رب دی، تیرا کھڑکن سندا وتیوم۔ ہاؤں خالی بھانڈا سونہہ رب دی، تیرا کھڑکن سندا وتیوم۔ بھائی اللہ دتہ ندیم صاحب، تہاڈی نذر شعر کہ مینوں کئی امداد خلوص دے باجھوں، توں وقت دا شاہ نہ دیویں۔ تساں ہی سو لینا، وڈیریاں کرسیاں آلیو۔ مینوں کئی امداد خلوص دے باجھوں، توں وقت دا شاہ نہ دیویں۔ میرا محسن ذہن اچ ہستیاں دے، کدی فرق نوں جا نہ دیویں۔ اور لکھاں ورگی عرض ای ہتھ بنھ کے، عاکف، لکھاں ورگی عرض ای ہتھ بنھ کے، اینوں چیتیوں لاہ نہ دیویں۔ جو اس وٹی ہوئی اطلس پگڑی دا، کسے موڑ تے پھاہ نہ دیویں۔ اس وٹی ہوئی اطلس پگڑی دا۔ بڑی مہربانی سائیں جی۔ تسی آکھو تاں سنا ہی جا، اس کلے دے آکھے تاں میں ہن لگدا ہی نہیں، اگر لگ لیا ایہدے آکھے لگ کے۔ اچھا، مینوں کائی امداد خلوص دے باجھوں، توں وقت دا شاہ نہ دیویں۔ میرا محسن ذہن اچ ہستیاں دے، کدی فرق نوں جا نہ دیویں۔ اور لکھاں ورگی عرض ای ہتھ بنھ کے، اینوں چیتیوں لاہ نہ دیویں۔ جو اس وٹی ہوئی اطلس پگڑی دا، کسے موڑ تے پھاہ نہ دیویں۔